نوروں والا ایسے واسطے جناب بریلی دا تاجدار فرماندے نے نور کی سرکار سے پایا دوشالہ نور کا نور کی سرکار سے پایا دوشالہ نور کا ہو مبارکی تم کو ذی-النورین جوڑا نور کا میرا امام اگے بولے آوے میں گل ایتھوں تک نہیں رک دی ساڑی تے جناب عقیدہ ہے ساڑا تے نظریہ ہے ساڑا تے جناب ایکانے ساڑے تے ایمان دی آواز ہے بریلی دا تاجدار بولے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا آقا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا میرے نبی علیہ السلام دیاں دو شہزادیاں آپ دے نکاح دے اندر آئیاں نے اس واسطے ذی-النورین آکھیا جاندا ہے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کل روز قیامت جناب جدوں کتاب تو بعد سارے معاملات تو بعد عزیزان گرامی ہے قدر یہ بھی جناب گل یاد رکھے آجے میرے نبی علیہ السلام نے فرمایا ساری کائنات دے لوکاں دا حساب ہونا جس ہستی دا حساب نہیں ہونا ان دا نام عثمان غنی انہ دی حیاء دی وجہ تو جناب انہ دی حیاء دی وجہ تو رب کائنات انہ دے کلو جناب حساب نہیں لوے گا بلا حساب جناب اے جنت دے اندر جان گے جدو جنت دے اندر جان گے انہ دی استقبال دے اندر دو نور ظاہر آن گے اسے وجہ تو ذی-النورین آکھیا جاندے